اللہ پاک ایویں تے بھی رب دی مان کر لیا بد بخت بد نصیب لوک نے جڑے بد بھی والے پاسے جاندے نے تانوں پتہ میں گالاں تے کدی کڈیاں نہیں تبلیغ ضرور کرنا کہ لوگو زندگی کسے دی نبی دی نسبت دی بد بھی نہ کریا جائے والدین رسول ہون اصحاب رسول ہون ازواج رسول ہون اولاد رسول ہون حضور دے غلام ہون غلاماں دے میرے آلہ حضرت عظیم البرکت مجدد دین و ملت امام مولانا شمد رضا بریلوی انتہا دے ادب سانو سکھایا ہے فرمایا حرم کی زمین اور قدم رکھ کے چلنا ارے سر کا موقع ہے وہ جانے والا بلکہ میرے آلہ حضرت شیر ربانی رحمت اللہ علیہ فرمان نے بیلیو او سبزی نو کدو نہیں کدو شریف آکھیا کرو جنوں حضور پسند کر لینے نے نہیں کھانا نہ کھاؤ اے نہ کھو مینو پسند نہیں کیونکہ سرکار نے پسند کیتا ہے من تے سمجھ نہیں ہوندی لوگ بحث کیویں کر لیندے نے دلائل کیویں کر اے بڑا نازک مقام ہے بندے نو پتہ نہیں رہنا تے او دا تیلا نہیں رہنا ہاں اے پائے نظر ہوش میں آ کوئے نبی ہے پائے نظر ہوش میں آ کوئے نبی ہے پڑھ سکتے ہو پڑھ لو جے گناہ کا بیٹھا تے فیس بھی نہ پڑھ لے اے پائے نظر ہوش میں آ کوئے ہوش میں آ کوئے نبی ہے پائے نظر ہوش میں آ نبی آنکھوں سے آنکھوں سے یہاں چلا بی بے ادبی آنکھوں سے یہاں چلنا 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 اے پائے نظر ہوش میں آ کوئے نبی ہے نبی نبی نبی
نبی آنکھوں سے یہاں چلنا بھی بے ادبی ہے اللہ پاک سانو ادب دی توفیق عطا فرمائے کئی بندے پورے دے بیٹھے ہیں مسئلے شروع کر لیے پورے دے بیٹھے ہیں گڈیاں چ بیٹھے ہیں فضول مسئلے جس دا پتہ نہ کرو ہی نہ ہمیشہ گل کرو تے سرکار دے ادب دی کرو بے ادب دی نہ کرو محرز گھر میں مسلمانوں صحابہ ایمان دے ماڈل حضرت صدیق اکبر امام بنے پیچھے ایمان دے ماڈل ایک وجدانی دیا جملہ کہنے لگا شاہ جی وجدانی دیا تو اڈے ہوں دے میں کئی گلہ کر گیا وجدانی دیا جملہ سرکار نے پردہ چکا ادھر جماعت کھلوتی ہے فرض نماز ہوتی ہے قیام بھی آلہ سرکار پردہ چکیا اج ویکھاں تے صحیح پہلی اری امام بنایا ہے جماعت کراندہ کنا کو سونا لگ دا بیا آج پہلی ہری میں ہم بنایا آج پہلی ہری بنایا جدو پیڑا بندہ آ جائے بھائی مان فاسق فاجر زانی شرابی عیاش بدماش خودو تے حضور دا پتر اٹھ کے آندا تیری ہی تئی اوئے میں تیرے مگر نہیں نٹنی میں تیری بیعت نہیں کرنی میں مورے نبوت دے کھیڑن والا میں حضور دی گود وچ پڑیا واں میری میرے زہرا دی پاک گود وچ پلیاں میرے بادو شیر خدا دی قوت ہے بھائی مانا میں نسل رسولا خون رسولا تو مسلے تے تے میں تیری بیعت تے میں تیرے مگر نیتا ہو ہی سکدا او جتے حسین ڈٹ جاندا ہے او تے نبی آ مسلے تے کیویں کھلار دیتا ہوئے بولتے صحیح جتے حسین ڈٹ جائے تو جتے مولا علی بیعت بھی کرے تو مگر بھی نیتے کی سمجھنا مولا علی نو تو دتے مسلح حضور علی کیوں نہ من دے آج سن لے حسین دا ڈٹ جانا یزید دے پاتلوں دی دلیل علی دا من لینا صدیق دے حق دی دلیل جدر حق کے او در آلے بیعت نے جدر آلے بیعت نے او دری حق کے حق کے نہ کلو جدا نہیں اے حق کلو جدا نہیں حق صدیق اکبر وال اے نال حق عمر فاروق نال اے نال حق عثمان غنی نال اے نال جدو پیڑا آیا ادو بچے لے کے میدان چلو گئے نے سن میں کی کہنے لگا یا علی اچھا جتے حسین ڈٹ جائے اچھے لے کے میدان چ کھلو گئے سن میں کی کہنے لگا یا علی اچھا جتے حسین ڈٹ جائے وہ دیتے تھے رنگ بھیجنا ہے تے جتے حسن مان لوے بولو اے ہاتھ چکے بولو حافظ آبادی سید اے اتنے ساری عمر چنڈا چکیا ہے حافظ آبادی سیدہ نے نہ اے خارجی نے نہ اے رافضی نے اے توازن قائم رکھ دینے اے امام ربانی مجدد الوسانی دے غلام نے نہ ادھر لگ دینے نہ ادھر لگ دینے اے او ہی رب چکے اندر جڑا شیر ربانی نے چکے آیا
جندر حسین دی لڑائی ساڈی لڑائی اجے تک لعنت بھیجنے ہاں جتھے حسن دی صلح ساڈی صلح او وی نواس رسول او وی نواس رسول او وی اولاد رسول او وی اولاد رسول او وی زہرا دی گوچ پلیا او وی زہرا دی گوچ پلیا او وی علی دا پتر او وی علی دا پتر جے دوواں نوں مننا ہے تے پھر دوواں دی گلاں ہو ہاں سنو ایتھے اک میں شعر پڑھ لگا ایک جملہ کہہ لگا شاہ جی زہرا دے پتراں دے احسان قیامت تک نہیں تسی لا سکتے اے نیرا جملہ نہیں جے کدی امام حسین قربانی نہ دین دے مولا حسن حضرت امیر معاویہ نہ صلح نہ کر دے ایک کم مکنے نہیں سی زہرا دیاں بچیاں نے وہ احسان کر چھڑیا ہے اس واسطے فرمایا آ میرا پتر سر دا تاج وار کے اسلام دی خدمت کرے گا تو گروہ اسلام کرے گا اے میرا سر قربان کر کے چنڈے لا چھڑے گا اے اسلام ہے منو یا نہ منو امت نو وسا چھڈیا امت دے امیران نے پڑو امت نو وسا چھڈیا امت دے امیران نے امت دے امیران نے امت دے امیران نے اسلام نو رنگ چھڈیا کربل دے پیران نے اسلام نو رنگ چھڈیا کربل دیاں پیراں نے ہن کے دین دی خدمت کی کرنی ہے ماشاءاللہ جڑے کر رہے ہیں جن جن ہمت اے او لا گئے یا نبی دے صحابہ لا تے یا نبی دی اولاد نے لا چھڈے ہیں گھر بیٹھی دلال کتاباں لا کے بھجے پھر لین تینوں کی پتا ہوے پردہ چکے اج ویکھاں تے صحیح اج پہلی واری امام بنایا کنا کچھ سونا لگدا اے تے میں گل کرن لگ سر تکن دی شیخ جی تکن دی ہن ایک پاسے منہ طرف قبلہ شریف اللہ اکبر صدیق اکبر نو مسئلے چوکھے ہوندے سن دین دے قرآن دے نماز دے مسائل تے مولوی جی نو چوکھے ہوندے رہے پہلا یہ فیصلہ کرو مولوی نو مسئلے چوکھے ہوندے نے اسلام دے تے نماز کی نماز دے کہ صدیق اکبر نو چوکھے ہوندے نے اے ایمان دے ماڈل نے ایڈا وڈا موحد کون ہے تکن دی بات ہو رہی ہے اور کتاباں پڑھو حدیث دیاں سرکار دا چہرہ اتنا چمکدا سی اتنا چمکدا سی کہ دیواراں چمکن لگ پیندی سن میں تے کہی رہا ہوں نا لیا کوئی ایسا بشر وہی دی فرق ہے لیا کوئی ایسا بشر جیڑا باہر چہرہ کڈے تے دیواراں تے انج چمک پئے جویں شیشے دی پیندی ہے لیا کوئی جیہا بشر او لیا کوئی ہو جیہا بشر جیڑا کالے چہرے تے ہتھ پھیرے تے نور دیاں لاتاں نکل لگ پین او لیا کوئی ایسا بشر او جیڑا سکی سوٹی نو ہتھ لائے تے نور بنا دے وے سوٹی نو سوٹی لگے تے نور بن جائے میرا بشر ہی پڑی آئی اوے کول اننا مانا بشر رون پڑ بادشاہ رون بادشاہ رون رسول رون نبی یون